میرے نبی اونی دیر تک بول دے ہی نہیں جب تک وچ رب نہ بولے. ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہوری دا بیان چنگا لگدا ہی نہیں. ایک دن حضور دے صحابی آئے حضرت زید، صبح صبح نبی پاک دی زیارت لئی. نبی پاک فرماندے نے زید اج سویر کیویں کیتی، مطلب کی حال ہے، اج سویر کیویں کیتی. حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ کہتے ہیں میں انج سویر کیتی یا رسول اللہ کہ آج میری نگاہ اینی کام کر رہی ہے کہ میں جنت بھی نظر آ رہی ہے تے دوزخ بھی نظر آ رہی ہے. تے جے اجازت دیو تے میں دس دیواں جنتی کیڑا تے دوزخی کیڑا. اس طرح کر کے نا نبی پاک نے اپنے ہونٹ مبارک اپنے دنداں دے نیچے لے لے. اے اس طرح حضور فرماندے نے چپ جڑے محرم راز حقیقتاں دے او راز حقیقت کھول دے نہیں. جنہ نہیں ویکھیا او کرن گلاں، جنہ ویکھ لیا او تاں بول دے ہی نہیں. میرے نبی نے صحابی نو اس طرح اشارہ کر کے نا ہونٹ اپنے مبارک ہونٹ اپنے دنداں مبارکاں دے وچ لے کے نا تے خاموش کرا دیتا. او یار جنہاں نو زمین تے بیٹھ کے جنت تے دوزخ نظری آوے تے جڑے غلاماں نو پتہ ہوئے کہ جنتی کیڑا دوزخی کیڑا ہے، اونا صحابہ نو میرا نبی فرماوے انی ارا ما لا ترون، جو میں ویکھنا تسی نہیں ویکھ دے. اچھا جڑے زمین تے بیٹھ کے جنت تے دوزخ ویکھ دے نے اونا نو نبی پاک فرما رہے نے جو میں ویکھنا تسی نہیں ویکھ دے. جے اونا نو نہیں پتا نبی کریم کی ویکھ دے نے تے میری تے تہاڈی کی اوقات ہے. اس نبی دے علم نو کون بیان کرے جڑا اونا نو دس رہا میرا نبی کہ انی ارا ما لا ترون، جو میں ویکھنا تسی نہیں ویکھ دے. او جڑے جنت تے دوزخ نو زمین تے بیٹھ کے ویکھ لین. میں کی اس رسول دا علم دساں نوجوانوں. آج جڑی پیا بکریاں چارے حدیث پاک کے چاندے علامہ صفوری رحمت اللہ علیہ فرماندے نے کہ او آجڑی جڑا بکریاں سویلے چار رہے سی نا او حضور دے صحابی حضرت سلمہ بن اکوا رضی اللہ تعالیٰ عنہ سن یہ بات کلمہ پڑھیا. اس ویلے جے کلمہ نہیں سی پڑھیا بکریاں چار رہے. مسند امام احمد بن حنبل چ حدیث پاک ایک بھیڑی آیا بھگیاڑ انہیں ایک بکری اٹھائی تے بکری تے حملہ کیتا تے بکری کھاون لگا تے اے آجڑی نے ویکھ لیا تے دوڑ کے آیا. انہیں بکری شیر دے بگیاڑ دے منہ وچوں کھچ لئی. بگیاڑ دوڑ کے تے ایک پتھر تے بیٹھ کے نا تے آجڑی ول ویکھ کے کہن لگا ایڈی محنت نال میں حملہ کیتا تے تسی سبحان اللہ گھر جا کے ضرور بولنی ہے. ہاتھ چکنا ہی نہیں نا مت کدھر کوئی شہید ہی نہ ہو جائے.